تھے کیڑے حوصلے دی مالک آئی جائیں بھراؤ دے سینے تے شمر نو باندھا ڈٹھے بیڑا کفن برداشت نہیں کریں دی آئے میرے جملے نہیں زیارت رجبیت میرا بارواں امام پہ فرمائے شمرو جالے سونالا صدرے اللہ جانے کیو جی اویلا جدہ زخمی حسین دے سینے تے شمر بیٹھے میرا پڑھنا سوکھ ہے تیرا سننا سوکھ ہے عام سینہ نہیں ہے وہ سینہ ہے جنو بطول جئی ماں چم دیا میرے آقا نے نگاہیں بلند کر کے فرمائے کیڑی اچھی جاتے آ بیٹھے اجرکم کیڑی اچھی جاتے آ بیٹھے دوسرا جملہ فرمایا نے اپنے پیراہن دے بٹن کھول اے حرامی یاد ہے کیوں فرزند زہرا فرمایا میں نانے دے فرمان دی تصدیق کرنا چاہتا یاد ہے توڑے نانے دا کیڑا فرمان فرزند زہرا فرمائنے میں نو نانا دسا گیا تیرا قاتل برس زدہ کتا ہو سی جدہ ایسا اپنے پیراہن دے بٹن کھولیں فرزند زہرا کہے میرے نانے سچ فرمایا کہ فرمایا ایو جملہ کیا نے میرے نانے فرمایا تیرا قاتل برس زدہ کتا ہو سی جمعین دو جملے کائنات دی جیڑی غریب تو غریب بہنو دو کم نہیں کر سکتی نہ بھرا نو کسدہ ویک سکتی ہے نہ بھرا دے قاتل نال بھولے دی ایڈی غریب ہوئیے علی دی دی دامی دی دے گردوئے کام کربلا آلیا کی دے بھرا کسدہ ہی ڈٹھے بھرا دے قاتل نالی بولی ستویں آٹھویں ضرب دیا دیا ابن سعد چھڑا لے اے زہرا دا پترے توڑے جو مسلمان کوئی نہیں میرے جملے نہیں شہید مطہری علیہ رحمان نے جملے لکھے نا کائنات دا سب تو وڈا غیرت مندوں دا زمانے دا امام غیرت دا جملہ شہید لکھے نا جدہ بھین بھرا دے قاتل نال بولیے سجے ہاتھ دا حسین اشارہ کی دے لگ دا ہی میں آدھے پین والوان جنہ کر قاتل دیا منتا اجرکم اللہ اجرکم اللہ دادر سجے ہاتھ دا اشارہ کیتے نہ کر قاتل دیا منتا میں لہدے دا مہمان شرفا دا مجمع ویدیاں رہیاں بھیڑا کس گیا بھرا آخری وین ازادر و ہمت ہی نہیں رہی میرے آقا دے سر دے والے چا ہاتھ پایا سا ادھے نہیں ٹر رہا جی دے اپنا خیمہ ادھا ہی ٹر رہے جی دے 70 قدم تے بھیڑا کھڑی آئے ترجمہ نہیں کر سکتا اشارے نال گزر سا 70 قدم بھیڑا دیا دیا تائیں کئی واری سر رکھیا سا کئی واری سر جایا سا حقل مار گیا دیا یحییٰ آقا اے زہرا دا پتر دیا یحییٰ آقا اے مہر نبوت دس انا للہ و انا الیہ راجعون آخر الدعوانا الحمدللہ رب العالمین ربنا تقبل منا انك انت السميع العليم بحق محمد وآل بیتہ الطیبین اللهم صل على محمد وآل محمد اللهم انا نسألك زيادة في العلم بركة في الرزق وصحة في الجسم وطولا في الحياة ونورا في القلب وتوبة قبل الموت وراحة عند الموت ومغفرة بعد الموت ونجاة من النار ودخولا في الجنة کریم العالی اطہار دی عزت و بندہ صدقہ کلیلی عبادت منظور و مقبول فرما حاضرین دے صغیر و کبائر تو درگزر فرما حاضرین دے مرحومین دے درجات بلند فرما کریم اللہ بالاخص
قبلہ و کعبہ سید گلاب علی شاہ صاحب، انہوں نے خانوادہ دے تمام مرحومین، سید جعفر عباس قبلہ دے تمام خانوادہ دے مرحومین، اور قبلہ و کعبہ شیخ محمد حسین نجفی صاحب قبلہ دے درجات بلند فرما، منازل آخرت آسان فرما، شفاعت سیدہ نصیب فرما، کریم اللہ علیہ اطہار دی عزت و عظمت دا صدقہ سی احمد رضا نو صحت کلی عطا فرما، باقی جتنے مومنین بیمار ان شفاء کاملہ و عاجلہ نصیب فرما، استادی مکرم علامہ ملک جا حسین صاحب نجفی نو میرے مالک لباس صحت و عافیت عطا فرما، قبلہ و کعبہ سید تقی شاہ صاحب قبلہ نو میرا مالک صحت والی لمبی زندگی عطا فرما، انہیں بزرگان دا سایہ سڑے سرانتے دراز فرما، کریم اللہ بے اولاد مومنین دیاں جھولیاں آباد فرما، مومنین مخصوصین نو جیون والے فرزند عطا فرما، طلباء نو تعلیمی کامیابی عطا فرما، بے روزگار نوجوانوں نو روزگار عطا فرما، پریشان حال مومنین دیاں پریشانیاں دور فرما، پردیس اور حادثات دی موت تو محفوظ فرما، وطن دی موت نصیب فرما، خاتمہ بالخیر فرما، اپنی ذات دے علاوہ کسی کمینے دا محتاج نہ کر، ترن تو پہلے توبہ دی توفیق عطا فرما، کشمیر، فلسطین، شام، یمن، لبنان، بحرین دے مسلمانہ دی آپ حفاظت فرما، اہل ہنود و یہود ہدایت دے قابل نہیں تباہ و برباد فرما، مظلومین فلسطین دی مدد فرما، کریم اللہ علیہ اطہار دی عزت و عظمت دا صدقہ آزادی جیسی نعمت کوئی نہیں، وطن عزیز دی آزادی دی آپ حفاظت فرما، کریم اللہ علیہ اطہار دی عزت و عظمت دا صدقہ طلباء و تعلیمی کامیابی عطا فرما، بے روزگار نوجوانوں نو روزگار عطا فرما، اس مرکز علمیہ نو قیامت آقا آباد و شاد فرما، مومنین نو میرا مالک موفق فرما، اور اس ادارے نو دن دگنی رات چوگنی ترقی عطا فرما، آزادی جیسی نعمت کوئی نہیں میرا مالک، سرزمین پاکستان دی آزادی دی آپ حفاظت فرما، کریم اللہ نیک صالح مخلص قیادت سرزمین پاکستان نو نصیب فرما، 12ویں آقا دے ظہور تاجیل فرما، سگنہگارہ نو امام دی زیارت نال منور فرما، کریم اللہ علیہ اطہار دی عزت و عظمت دا صدقہ ہر دعا زبان تے نہیں آ سکتی تو دلان دے راز خوب جان دیں، حاضرین مجلس مومنین مومنات جتنی شرعی حاجات لکے تیرے دربارے حاضر ہوئیں، شرف قبولیت عطا فرما، یہ خرچ اخراجات سائی و کاوش نظر نیاز اپنے دربارے عبادت شمار فرما، اس وقت تک موت نہ دے جب تک روزہ شبیر دی زیارت نصیب نہ ہو جائے، اللہم قل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفی کل ساعة ولیم و حافظا قائدا و ناصرا دلیلا و عینا حتی تسکنہ ورزقت و امت امتعہ فیہا طویلا یا رب محمد و آل محمد فرج قائم آل محمد اللہم صلی علی محمد و آل محمد